السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ مائیک لا لیا میں؟ لا لیا، لا لیا، مہربانی۔ واہ، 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 واہ۔ لو جی ناظرین، چھیڑ کے۔ تسیں دیکھ رہے آ ٹی ٹائم، اور ٹی ٹائم دن بدن جنا کو پاپولر اور تہاڈے نال ہوئی جا رہیا نا ایہدا نظامِ ملاپ۔ ہاں۔ ٹھیک اے نا، ایہہ کم جیہڑا نا مینوں اگے جاندا نظر آ رہیا۔ اٹیچمنٹیاں ہوئیاں پئیاں نیں۔ اٹیچمنٹیاں پوریاں پوریاں تسیں کر رہے آ۔ ہاں۔ اور تھلے لو اک بندے نے کمنٹس کیتا، میں سیو وی کیتے کمنٹ۔ اچھا۔ پڑھ کے سناواں؟ جی۔ بڑے بڑے مزیدار، جیہڑے فائنل ہوندے میں اوہ کڈھدا پنج چھ بس۔ جی، جی، پڑھو۔ مزہ آئے گا تینوں۔ پڑھو، پڑھو۔ لو جی ناظرین، پہلا کمنٹ ریمکس شیخ۔ ریمکس شیخ۔ واہ جی۔ یار، اوہنے کہیا جی، یار میں دیوانوں کی طرح ڈیلی ٹی ٹائم کا ویٹ کرتا ہوں۔ Thank you so much. واہ، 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 کیا کہنے۔ لو جی، اگے فوراً فوراً پڑھدا۔ AAHS production. Love you جانی بھائی، میں الحمدللہ ایک دیندار آدمی ہوں، منبر پہ، اسٹیج پہ، عوام کے سامنے بیان کرتا ہوں۔ انشاءاللہ آپ نے جس طرف توجہ دلائی ہے، ایہہ جیہڑا کل شو لگا نا جیہدے چ میں اوہ دسیا کہ حلال حلال حرام والا کہ تسیں ایہہ جدوں ملاوٹ تے ایہہ اوہ، اس شو جا۔ میں ضرور اس بارے میں اپنی بھی اور سب کی اصلاح کروں گا۔ اللہ پاک آپ کو اس کا صلہ عطا فرمائے۔ یار، ایہہ تے تہاڈی بڑی مہربانی، اگر تسیں، سانوں اجر ملے گا یار، قسمیں۔ ٹھیک اے جی۔ اگوں احمد ندیم بھائی کہہ رہے نیں، اللہ کی قسم جانی بھائی، اتنا ڈپریس بیٹھا تھا، آپ کی ویڈیوز اپلوڈ دیکھی، سکون آ گیا، موڈ زبردست ہو گیا، thank you so مچ۔ اچھا جی، اگوں جی ساقی صاحب کہتے، کون کہتا محبت ایک بار ہوتی ہے؟ میں جب بھی آپ لوگوں کو دیکھتا ہوں، مجھے ہر بار ہوتی ہے۔ اوئے ہوئے، واہ، واہ۔ Thank you. Love you ہو گیا جانی بھائی۔ یہ کیسا؟ ایہہ صرف تہاڈے حق چ، ساڈے حق چ کوئی نہیں شعر، اپنا کمنٹ۔ ٹھہر جا نا یار، سارے سانوں ہی کہہ رہے نیں سارے، اللہ دے بندیا۔ یار، بھائی نوں کہہ تا، سانوں کہہ تا، اکو ہی گل اے یار۔ مینوں علیحدہ کریا کرو یار کمنٹ، مینوں تہانوں پتہ میرا ہن ہور رولا نہیں رہیا گا، لیول ہور ہو گیا۔ ہن تیری زندگی چ ہور سلسلے۔ ہاں، بریک ڈانس گڈ، باس دا بریک ڈانس۔ شغلی میڈیا، شغلی میلہ، شغل میلہ والے بھائی کہہ رہے نیں۔ لو جی، ایہہ اینے کو، میں کہیا بہتے تسیں بور نہ نا ہو جاؤ۔ بھاجی، آہ ویکھو، ساڈے کتے ملین سبسکرائبر نہ کر دینا، خدا دا ناں جے۔ اینا پیار کرن لگ پئے استاد جی۔ سبسکرائبر دا کیہڑا رولا وا؟ تسیں کوئی فلم لکھ لو، تسیں کوئی ڈرامہ لکھ لو، کوئی سچوایشنل ڈرامہ لکھ لو، مووی لکھ لو، شارٹ مووی لکھ لو۔ استاد جی، میں یقین کرو، میں آہستہ آہستہ کم کردا رہنا۔ رات جاگ کے میں اک شارٹ مووی دا نا بنایا پلان۔ سکرپٹ۔ سکرپٹ بنایا وا گھنٹے ڈیڑھ دی مووی۔ اوہ یقین، میں اعلان کر لو جی، میں الاعلانیہ کہنا۔ ہاں۔ کیمرے دے سامنے۔ ہاں۔ ٹھیک آ جی۔ ہاں۔ توں مینوں سکرپٹ سنا۔ میں دانش، اسیں سارے سندے، نہیں، اسیں سارے سندے۔ ہاں، ٹھیک۔ ہیرو کون اوہدے چ؟ تسیں۔ میں ہیرو؟ مینوں بنا لا یار، مینوں ہیرو۔ اوئے اک منٹ یار، میرے کول سفارش ہوندی اے جی، میں وی ہیرو ہونا۔ استاد جی، تہانوں میں دسیا وا نا، دانش نال میری گل ہو گئی، اسیں دوواں نے رات ڈسکس کیتی، میں اوہنوں تھوڑی سٹوری سنائی اے۔ مینوں سنا۔ Super hit story. استاد جی، فیر تسیں داد دینی آ جے۔ میں کہنا تینوں اسیں تہاڈے بچے آں، جو وی آ۔ ناظرین، تسیں وی دسنا سٹوری کیسی آ، جنا کو وی ہو سکیا اسیں کوشش کیتی اے۔ میں ہیرو ہیرو لگ رہیا۔ ہاں، استاد جی۔ 36 واری کہیا۔ میں ایکسرسائز وی کراں گا۔ میں ٹمی تھوڑی اندر کراں گا، بہت ہو گئی میری، ہور میں تھوڑی اندر کراں گا۔ اوہدے چ لوڑ ہی نہیں ہیگی۔ نہیں، فیر ہیرو نہیں تاں ہونا۔ اوہ اگلیاں نے کر دینی اے۔ سٹوری۔ چھ ڈبے نہیں ہونے۔ Six pack? Six pack. ایہہ ملک پیک نہیں وکھاؤنے، ایہہ سکس پیک وکھاؤنے۔ میرے بنے آ، تن تے بنے آ۔ کداں؟ اپر تن ایتھے بنے میرے، تن۔ آپریشن ہوئے؟ نہیں، نہیں، میں جوڈو کراٹے بہت کیتی، اودوں بنے سی۔ کنے بنے؟ تھوڑے تھوڑے مٹ گئے۔ تے تھلے تن جیہڑے بالکل فلیٹ ہو گئے، اوہ میں کڈھنے آ۔ اپرلے تن کلیئر ہو کے تھلے تن تینوں پورے سکس نظر آؤن گے۔ سٹوری دے مطابق سکس پیک دی لوڑ نہیں آ۔ نہیں۔ فلم توں بعد تہاڈے کھلے بنا لاں گا۔ ہاں۔ ہاں۔ تہاڈے نا بھائی نے فیصل نال وی میری ڈسکس ہوئی آ، ایہدے نال وی ہوئی آ۔ ایہہ وی ایکٹر وا، فیصل وی رول کرے گا۔ سٹوری شروع کر۔ میں پہنچ گیا ہیرو دی۔ اوئے مین تے، استاد جی، مین تے میں آں نا، سدھی صاف گل فرید، میں ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ چاہ دے دے یار اورے مینوں۔ لو جی۔ آہ ٹی ٹائم دے وچ چاہ پینی چاہیدی، نالے ایہدا ناں وی اسیں چینج کرنا یار۔ آ جا، آ جا، اللہ معافی۔ دس۔ مینوں 3:30، 4 ویلے فون کر کے بندے کول مشورہ لیا ہوندا، آ جا۔ ایدھر آ، بغیر آواز توں پٹاکا ہوندا ای، ایدھر آ۔ آ جا۔ آسکر واسطے فلم بن رہی اے، آسکر واسطے۔ ٹنڈا ڈھول والا ہوندا اے۔ اوہ لگی ہوئی اے استاد جی، راتیں قسم کھا گیا، بھین میں 2 وجے نا آؤنا یار، ذرا فرید نوں کہہ دینا تسیں۔ اچھا استاد جی، فلم دا یعنی سٹارٹ، اچھا، ڈائریکٹر صاحب، تسیں کیمرا سٹوری سنا نا، اوہ آپے ڈائریکٹر، اوہ ڈائریکٹر آ۔ ہاں جی، ایہہ ڈائریکٹر وا۔ پہلا سین۔ استاد جی، اسیں بچے آں تہاڈے۔ اوکے، چلو، چلو۔ شکر آ، تھوڑا بہت اسیں جنا وی ہو سکے تہاڈے، مطلب، شروع کرو جی ناظرین، فلم دی سٹوری۔ فلم دی سٹوری ایہہ کہ تسیں ہیرو تے تہاڈا فلم جتھوں شروع ہوندی اے۔ شروع ہوندی اے۔ فریم کھلا وا استاد جی، تسیں واش روم چ۔ Opening scene. پہلے نام نمبر نہیں چلنے۔ سدھا فریم ای کھل گیا۔ ہیرو فریش ہو رہیا لگدا۔ اوہناں نوں کی پتا کیہدی فلم اے، ہیرو کون، ڈائریکٹر کون اے؟ فلم ایتھوں ای، ایتھے فیل آ تسیں۔ بھا جی، اوہ سارا ایڈیٹنگ والیاں دا کم اے۔ ایہہ لگدا جتھوں پروڈکشن شروع ہو ایداں نہیں دسی دا، تسیں لو جی، فریم کھلا، نمبر چلے نیں، انٹروڈکشن چلیا، انج کر کے کٹ ہویا، انج اپنی لینگویج چ دس۔ اچھا، میں کتھے آں؟ تسیں واش روم چ جے۔ پہلے سین چ ای۔ ہاں جی۔ ایہہ لگدا انج تسیں واش روم، کیمرا کھلیا، واش روم چ تسیں بیٹھے او۔ اک منٹ۔ فرسٹ پہلے سین چ ای میں واش روم چ آں؟ ہاں۔ سٹوری ایسی اے نا۔ پہلا سین پیلیاں دا وا۔ یار، واش روم۔ یار، پیلیاں چ واش روم ہوندا؟ اوتھے ای جاندے سی۔ لکھیا اوتھے۔ واش روم نہیں کہہ رہیا نال اوہ۔ لکھیا اوتھے آ پیلیاں چ بہہ کے۔ یار، بہت خوبصورت واش روم آ، اندر تسیں بیٹھے او سیٹ تے، ہتھ تے تسیں رس پھڑیا وا، وچوں چاہ ڈل رہی اے قطرہ قطرہ۔ پہلا سین۔ تسیں اوہ واش روم چ۔ واش روم چ۔ شیلف تے نا اوہ وی رکھی آ، چاہ والی بوتل، کپ وی رکھیا وا۔ تھرموس پیا۔ ORS وی پایا وا اوہدے چ، تہاڈا پیٹ وی خراب۔ انج کر کے تسیں بھائین اکدم رس سٹیا تے اٹھ کے باہر دروازہ کھول کے صرف دھون باہر کڈھی اے۔ دھون توں بغیر ای؟ صرف دھون ای باہر کڈھی اے۔ اچھا، دھون، ایہہ دھون۔ ہاں جی، ایہہ والی دھون۔ اچھا، میں کلی دھون باہر کڈھی اے۔ ایتھے تہاڈا پہلا ڈائیلاگ آئے گا۔ دھون باہر کڈھ کے۔ ہاں جی۔ کی؟ موٹر چلا دیو۔ موٹر چلا۔ موٹر چلا دیو۔ ایتھوں تسیں شروع ہونا وا استاد جی۔ بھا جی، ایہہ تے ذلیل کرن والی گل اے۔ بھا جی، ایہہ فلم وجی پئی آ، آسکر لے کے آنا جے تے فلم اگے سن لو۔ استاد جی، چل سنا، توں سنا، میں بعد چوں سناؤں گا اپنی سٹوری۔ چلو، ایہہ تے میں کر لاں گا سین، کیونکہ تسیں پتا نہیں کس حساب نال سوچیا۔ ہیروئن کون آ میرے نال؟ اوہ نہیں اے۔ ہیروئن۔ ہیں؟ ہیروئن نہیں اے۔ کوئی کڑی کوئی جیہڑی میرے نال؟ نو، نو، نو سر۔ کوئی آنٹی، کوئی فیمیل؟ استاد جی، ایہہ شو ساڈا، ساری دنیا ویکھدی، کوئی فیمیل ہے وچ؟ فلم جیہڑی بناؤنی، اوہدے چ تے ہونی چاہیدی نا۔ فلم چ تے کڑی، ہیروئن کوئی نہیں؟ عورت لیس کرنا وا سارا کم۔ تے اگلا سین ہیگا ایکشن سین۔ ٹھہر جا، پہلے پچھلا تے مینوں دھو لین دے۔ اوہ موٹر نہیں چلی۔ پچھلے دی میں طہارت کیتی نہیں، اگلے سین تے پے گیا۔ بتی بند سی، موٹر نہیں چلی۔ ٹھہر تے جا۔ اوسے طرح ای دوسرا سین شروع کر دینا۔ پہلا مک گیا سین۔ یار، نہیں مکیا نا ہلے۔ لیٹرین چ ہلے میں۔ ہلے لیٹرین چ او تسیں۔ اچھا، چلو۔ 13 منٹاں دا سین اے ایتھے۔ کنے دا؟ 13 منٹاں دا۔ فلم کل ٹوٹل کنے منٹاں دی اے؟ 16 منٹاں دی۔ ایہہ روڑی تے بہہ کے لکھی لگدا فلم۔ یار۔ دوسرا سین، تباہیاں۔ اوئے ہوئے۔ ہوئے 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 ہوئے۔ ایتھے کھلے گی فلم۔ فرید صاحب۔ میں کہیا فلم وجی پئی اے استاد۔ لڑائی والا، ہے نا؟ فرید صاحب دے۔ ایہہ کون آ؟ ایہہ پروڈیوسر آ، اوہنے اسیں پروڈیوسر ہاں۔ پیسے تسیں لائے نیں؟ ہاں، میں پروڈیوسر ہاں، ڈائریکٹر ہیگے نیں نال۔ کرو خرچہ جنا مرضی کرو۔ اچھا جی۔ ہاں جی، کوئی رولا نہیں۔ دوجا سین سنا دے، سنا دوجا سین۔ لو جی، اگلا سین بھائین وڈا سین اے۔ پہاڑی علاقے چ تسیں جا رہے او جیپ تے، ایدھرلی سائیڈ تے اچے پہاڑ تے ایدھر کھائی۔ لیٹرین چوں نکل کے سدھا ای پہاڑ تے؟ ہاں۔ سالیو، کوئی ترتیب تے لاؤ فلم دی۔ کھلے گی نا اگے۔ فریم، ہیں؟ کھلے گی فلم، اگے کھلے گی۔ پہلے جیہڑی کھلی اے، اوہ ای نہیں صحیح کھلی۔ اگے پہلے کھلی میں واش روم چ آں، دوجے سین تے میں پہاڑ تے آں۔ سر، دوسرا سین کیری ڈبے والا سی، ایہہ تے پہاڑاں دے علاقے دا وے، وڈا فلم، وڈی، ایہہ لیول ای ہور آ بھائین۔ یار، جس چ ہیرو دا میں ہیگا کون آں؟ ہیرو۔ ہیرو۔ نہیں، میں ہیگا کون آں؟ میرے گھر دے کون نیں؟ میں کنہاں دا بچہ واں؟ میں کتھوں آیا تہاڈے ہتھے؟ تسیں کلے۔ تسیں مینوں پھڑیا کتھوں آ؟ اس سٹوری دے نال ایہناں چیزاں دا کوئی تعلق نہیں۔ ایہہ تہاڈا میں صرف ہیرو آں۔ تسیں ہیرو۔ تہاڈا ماں میرا اگے پچھے کوئی نہیں۔ نہیں۔ تہاڈا ماں پیو اک بم دھماکے چ مر گیا۔ تسیں کلے او۔ توں مر ہاں، مرن مران۔ اوہ جس چ ہیرو دا کن وڈھیا گیا، اوہ سین کرا۔ توں لے ای اپنا چھریاں چاقو لے کے بیٹھا مینوں ہیرو کر۔ اوہ سین کدوں؟ میں پیسے لانے نیں۔ پیسے لاؤنے توں سالیا، میری کٹائی ودھائی تے پیسے لاؤنے توں۔ اوہ ساری بانہہ کدوں لتھنی آ تے کن کدوں لتھنا؟ ایہہ پروڈیوسر پہلے، توں مگروں کدوں لتھنا میرے؟ ایہہ کسائی سی پہلے، تاں کہندا کدی۔ پیسے توں ایسے کمے لائے آ؟ سین۔ تسیں پہاڑی علاقے چ او تے تہاڈے کول اک بکرا وا سنگاں والا، تے اک باندر آ تہاڈے کول، تے اک سوٹی آ تہاڈے کول۔ پچھے پچھے اک تہاڈا سیکنڈ ہیرو تریا آ رہیا، اوہنے سٹول پھڑیا، نال ڈگڈگی پھڑی اے۔ تسیں اوتھوں باندر لے کے آ رہے تے تہانوں اوتھے کڈنیپ کر لیا اوہناں نے۔ کنہاں نے؟ اوئے ہوئے۔ اوہ 28 بھراواں نے۔ کیوں؟ ایہی تے۔ ایہو ای تے رولا وا یار۔ اگے فلم کھلنی آ۔ او یار، کوئی وجہ وی تے فلم دی ہوندی آ۔ میں لیٹرین چ بیٹھا واں، میں پہاڑ تے آں، میں بکرا میرے ہتھ چ آ، میں ڈگ ڈگی وجا رہیا، میں رس کھا رہیا، کموڈ تے بیٹھا۔ بھاجی، سین سن لو پہلے۔ وجہ کی؟ اوہ جیہڑے دیکھن دے، اوہناں نوں کی پتا لگو ایہہ کون نیں؟ او بھائی، ایہہ سارا کجھ اسیں گپت رکھیا وا، ایہہ اگے جا کے کھلے گی، فلم کھلے گی۔ اچھا، ہلے کھلے گی فلم؟ ہاں جی۔ تے فیر ایہناں دا ہنے ای کھل جانا ایہناں دا۔ سین سن لو۔ انج بھائی اوہناں نے تہانوں اغوا کر کے اپنی گڈی چ بہا کے لے کے جا رہے، ادھر پہاڑ، ادھر کھائی۔ میرا باندر کتھے رہ گیا؟ اوہ نال ای نیں سارا ای۔ وچ اوہ وی پا لیا؟ ہاں جی، ہاں جی۔ ڈگ ڈگی وی؟ بھاجی، اوہ جیپ، سارا کجھ۔ جیپ انج کر کے جا رہی اے اگوں۔ پہاڑاں تے کیہڑی جیپ جاندی آ؟ جیپ ای جاندی۔ او یار، جدوں پہاڑ توں وساکھیاں نال اترنا ہیرو نے، اوہ سین کتھے آ؟ اوئے، توں ہیرو وی اپنا لیا، ہیرو وی اپنا لیا، پیسے وی تیرے آ۔ پیسے لانے۔ بانہہ لا دے، کن لا دے، وساکھیاں نال تھلے اتردے نیں۔ ادھر بھائی ڈائریکٹر نال گل کرو تسیں۔ انج جیپ جا رہی اے، اگوں اک چنگچی رکشہ آیا وا پہاڑی علاقے چ بھائی۔ ہیں؟ اوہ جیپ نوں انج کٹ ماری۔ علاقے چ چنگچی تیری پھپھی لے کے آ رہی اے۔ فلم اے سر، فلم۔ یار، فلم چ توں کجھ وی پائی جائیں گا۔ یار، میں رائٹر واں، میں اوہنوں دسی ساری سٹوری، کی ہو گیا۔ فلم کھلے گی اگے، فلم کھلے گی۔ انج کر کے بھائی اوہ چنگچی نے تہاڈی جیپ الٹا تی، اوہ ڈاکو وچ ای رہ گئے، تسیں، باندر، بکری تے سٹول بھائی پہاڑاں توں رڑھدے تھلے جا رہے۔ کیمرہ بند۔ اوتھے لت وڈھی گئی جتھے۔ ہاں، نہیں یار، ایتھوں استاد جی۔ او یار، اوتھے ای لت، ہن ایڈ نہیں دینا اوہ لکڑ والی لت دا؟ لکڑ والی لت پوانی اے تے ایڈ ہونا۔ او یار، ایہہ 18واں سین آ۔ اچھا، سوری۔ ایتھوں تسیں پہاڑی والا سین کٹیا گیا تے تسیں آ گئے او سیلانی والے دے بیٹھے روٹی کھان ڈئے۔ اگلا سین۔ اوئے سالیو، کتھے واش روم، دوجا پہاڑاں تے، تیجا سیلانی والیاں تے۔ سر، میری گل سنو، ایہہ سارا کجھ گپت آ۔ فلم دسو جی۔ اگے جا کے کھلے گی، کھلے گی فلم۔ کھلے گی۔ میں جو کہن ڈیا۔ بھاجی، سیلانی ہوٹل تے تسیں بیٹھے او۔ ہاں، ہاں۔ روڈ دے اتے سیلانی والیاں دا انج پورا نظام، ہیرو بیٹھا، روٹی اگے آئی اے تے اودھروں اک بھائی ٹرالا آ رہیا تیز۔ اوئے ہوئے۔ سریا لدیا وچ، اوہ انج کر کے بھائی ہیرو دے اتوں لنگھ گیا۔ آہ ڈیلے چوں اک سریا لنگھ گیا، انج موہری ہوئی اے ہیرو دی، برکی پان لگے سی ایتھے۔ وڈا لاؤ، سین۔ لاؤ پیسہ جنا مرضی۔ سچی مچی ڈیلا نہیں نکلنا ایہہ کمپیوٹر نال، تسیں ٹینشن نہیں لینی۔ نہیں، نہیں، سچی مچی کڈھ، آپاں نے لنگھ۔ نہیں، سچی مچی وی کڈھ دے، میں اوہ وچ پاؤنی دا پیپ پوا لاں گا چھوٹا چھوٹا جیہا۔ سٹنٹ مین۔ کوئی نہیں، میں کسے بکرے دی اکھ لے کے وچ پا لاں گا۔ نہیں، نہیں، اسیں نا تیرے لکھ لعنت تیری ڈائریکشن تے۔ سر، تہانوں روپئیے دینے، اسیں پیسے دینے نیں، اسیں لینزاں دی مشہوری وی وچ دینی اے۔ اوہ لینزاں the title چلے گا، اوہ لینز لاؤ گے، دوروں انج ای لگے گا کہ اصل اکھ اے۔ پروموشنل فلم اے۔ اسیں روپئیے دینے تہانوں۔ جدوں تہاڈے توں ٹرالا لنگھیا نا، ہن ایہہ دردناک سین ایتھے ایموشنل آ۔ تیجا ای سین ایموشنل ہو گیا۔ ایموشنل وا۔ تہاڈے توں ٹرالا لنگھیا وا تے تہاڈیاں آندراں باہر نیں۔ تسیں ایداں آندراں چک کے نا اپنیاں۔ چھڈ دیو یار، میں اک سٹوری بنائی آ۔ بھاجی، پہلے ساڈی میں، ٹھہر جا، توں ہیرو آ۔ روپئیے سی۔ تسیں اوہناں تے لا داں گے۔ توں ہیرو آ۔ تے میں؟ توں ایہدا سالا وا۔ ایہہ فیر فلم نہیں ہیگی، جینوئن وانگوں گل۔ توں ہیرو آ، توں سالا، سٹوری میرے کول پچھو۔ سر، جتھے سٹوری تہاڈا ہیرو میرے کول پچھ سٹوری۔ آؤ جی۔ بلیک سکرین انج کر کے صرف آڈیو آئی آ ایس چیز دی۔ لوکاں نوں لگا کہ یار کوئی بندہ کھنگ رہیا۔ ٹھیک آ جی، انج کر کے فریم کھلا وا، سینمے دے باہر توں بیٹھا، پان لائے آ۔ ٹھیک آ جی، اوتھے سینمے دے باہر لڑائی ہوئی آ، لڑائی دے وچ لڑدے لڑدے توں چھڈاؤن گیا، اوہناں نے تینوں پھڑیا، تیرے کپڑے کپڑے پاڑ دتے نیں، دند دُند تیرے کڈھ دتے نیں۔ اس توں بعد فیر فریم بلیک ہو گیا۔ ہاں، ٹھیک اے فیر۔ اس توں بعد لکھیا گیا 10 ایئرز لیٹر۔ بلیک توں بعد فریم کھلا وا، توں لاری اڈے ہاکر آ، توں وازا لا رہیا۔ اک بندے نے تینوں پچھیا، "بھاجی لاہور جانا؟" توں اوہناں بدتمیزی کیتی، تھوڑا اچی بولیا، اوہ پنج چھ جنے سی، اوہناں نے تینوں رج کے کٹیا، اوہناں نے تیرا نک وی پاڑتا، لت وی تیری زخمی کرتی، وال وُل وی تیرے پاڑ دتے، ٹنڈ وی تیری کرتی۔ فیر فریم بند ہو گیا۔ اگے لکھیا آ گیا 10 ایئر لیٹر۔ فیر فریم کھلیا وا۔ اچھا۔ ٹھیک آ جی، توں اپنے گھر دے باہر تھڑی تے بیٹھا، سامنے ہمسایہ باہر نکلیا وا، اوہنے تینوں گال کڈھی اے، توں اوہنوں گال کڈھی آ۔ اوہدے گھر مہمان آئے سی 10-12 بندے، اوہ باہر آئے، اوہناں نے تینوں تھڑی تے پا کے کٹیا وا، اوہناں نے تیرا ڈھڈ ڈُڈھ پاڑ دتا، اوہناں نے تیری لت، ایہہ اوہ ہر چیز تیرے۔ اس توں بعد ڈاکٹر کے گئے، ٹانکے لگے نیں، ٹانکے لگدے لگدے فریم بند ہویا، فیر لکھیا 10 ایئر لیٹر۔ ایہہ ٹھیک اے۔ دوبارہ فریم کھلیا وا۔ اوئے، اک منٹ ٹھہر جاؤ، فلم۔ ٹھہر جا نا، ہلے تے اگے کھلنی آ۔ ہاں؟ کھلنی اگے۔ انج کر کے دوبارہ 10 سال بعد فریم کھلیا، توں ایمرجنسی وارڈ چ اندر آ، جتھے اوہ ہتھوڑیاں نال کھوپڑیاں نئیں توڑدے۔ استاد جی، بس معافی دا، اسیں نئیں بناؤنی فلم۔ ٹھہر جا نا۔ اسیں شغل لگے سی یار، کچھ نئیں، اسیں نئیں بناؤندے فلم۔ 40 سال ہو گئے فلم چلی نوں۔ دو سین رہ گئے سی۔ لے، دو سیناں چ فلم، ہیرو کاہدی میت رہ گئی فیر؟ بھا جی، اگوں تسیں ساڈی سٹوری سن لو۔ تے اوہ کی کرن دے آ اپنی ولوں؟ اوہ کی کرن دے آ؟ یار، اوہدا سین بھاویں نئیں پانا تسیں اگوں سین۔ اگلی فلم سن لا، میرے کول کیہڑا اک سٹوری آ؟ ایہدی فلم سن لا، میں نویں لکھ دتی، لے جا۔ لو۔ انج کر کے فریم کھلیا، ایہنے گلاب دا پھل ہتھ چ پھڑیا۔ ہائے۔ ایہہ لاہور قلعے دے کول کھڑا اے۔ ہائے۔ لاہور قلعے دے کول؟ ہاں، قلعے دے نال پچھوں گلی اندر جاندی، اوہدی نکر تے کھڑا گلاب دا پھل۔ تے میں کتھے آں؟ تینوں میں لیاؤنا وچ۔ توں پیسے لانے آ۔ توں وی آنا۔ ٹھہر جا۔ ٹھیک اے جی۔ ایہنے گلاب دا پھل پھڑیا۔ مگروں ایہہ آیا اداس جیہا ہو کے، آ کے ایہنے ہولی جیہی نوں کہیا، "آیا کہ نئیں کوئی؟" ایہنے کہیا، "نئیں۔" اوہنے کہیا، "چل کھلوتا رہیں فیر، پچھ لئیں کسے نوں۔" ایہہ واپس چلا گیا، انج کر کے سین کلوز ہویا۔ لو جی، میں تے مر گیا سی، تسیں تے گندے ای ہو گئے۔ نئیں۔ اسیں معافی چاہنے، قسم کوئی فلم نئیں بناؤن ڈئے۔ ایہنے لکھی۔ اسیں بکواس کرن ڈئے، کوئی فلم نئیں آ یار، پاڑ دئیں توں۔ ایہہ کیہڑی گل ہوئی استاد جی؟ میں تینوں نئیں، نئیں یار، اوہ یار جدوں ہیرو سعودی عرب چلا گیا، اوہ چوری کیتی، اوہدی بانہہ وڈھی گئی، اوہ سین وی نئیں کرایا تسیں، کراؤ تے سہی۔ میرے کولوں؟ نئیں، نئیں، اوہناں کولوں استاد جی، اوہ ہیرو رکھنا تہانوں استاد جی سی۔ یار، اگلا سین سیلانی توں بعد والا بھا جی بڑا۔ اوہ نئیں، اوہ نئیں۔ استاد جی صحیح سن، اگے سٹوری۔ نہ، نہ۔ تھوڑی جیہی سن لو، چلو۔ ہیرو دی لڑائی ہو گئی۔ ایکشن فلم۔ ہاں۔ لڑائی۔ ہیرو دی گڈی چڑھی پئی اے۔ ایہہ فلم ہن کھلی اے، ایہہ کھلن لگی۔ بھا جی، ایتھوں ای سٹوری اٹھنی جے۔ فلم تے وجی پئی اے۔ چل اوئے ٹھہر جا، جیہڑی نیو خان والیاں دی۔ چل۔ لو جی بھا جی، تسیں بس چ بیٹھے او۔ ہیرو۔ ہاں، بھری آ بس کھچا کھچ، تسیں اپنا چھوٹا سپیکر چکیا، اتے پیپ نال فٹ کیتا، اک بندے نوں اپنا بیگ پھڑایا تے اک چھوٹی ڈبی ہتھ چ پھڑ لئی۔ تینوں کی تکلیف ہوئی؟ توں ای لکھی آ۔ تے پھکی وچن لگ پیا۔ تسیں انج کر کے بھائی پھکی دا دو تن ڈائیلاگ بولنے نیں۔ فیصل بھائی، ادبی ڈائیلاگ شروع ہوندے نیں ایتھے۔ تسیں انج کر کے ہتھ اوئے، کیہڑی فلم آ؟ پہلی چ میں لیٹرین چ بیٹھا، دوجی میں پہاڑ تے ہیلی کاپٹر، بکری، باندر، ڈگڈگی لے کے، تیجی میں سیلانی والے تے بیٹھا، چوتھی میں بس چ پھکی ویچن ڈیا۔ پھکی ویچن دے، اک اکھ ہے نئیں تہاڈی، اوہ پچھلے سین چ نکل چکی اے۔ تیری میں لگا میرے سنن، میں اوہ اکھ کتے رکھی میں؟ تسیں بھا جی انج کر کے پھکی تے لوکاں نے، اک نے کہہ دتا کہ پھکی مینوں دے دیو۔ ہاں۔ تسیں اک ڈبی اپنی اکھ والی جگہ چ پا کے تے بیگ چوں اوہنوں نویں پھکی کڈھ کے دے دتی، کیونکہ اوہ سیمپل سی۔ آہو، روپئیے دینے، اونج تے نئیں کرانی تہاڈے۔ کنڈکٹر آیا تہاڈے کول۔ ایہہ فلم میڈیکل تے بن رہی اے۔ میری ہر شے ای خراب آ۔ کتے میرے پیپ لنگھ گیا اکھ چوں، کتے میں پھکی اکھ چ پا لئی۔ کنڈکٹر آیا تہاڈے کول، اوہنے آ کے کہیا، "اوئے پھکی والیا جوانا۔" اوہ چودھری آواز مارن ڈیا پچھے چاراں والی سیٹ۔ ایہہ ڈائیلاگ اے۔ ایہہ ایتھوں فلم ٹری آ۔ کھلی۔ ایہہ کھلی اے، ہن تھوڑی کھلن لگی۔ پچھے چودھری بیٹھا انج چاراں والی سیٹ تے، دو بندے ایدھر موڈھے گھٹ رہے، دو ایدھر گھٹ رہے، ایہہ 28 چوں وچوں سب توں وڈا بھرا اے۔ گڈ۔ اوہناں 28 چوں؟ ہاں جی۔ اوہ جیہڑے بھرا نیں نا 28۔ سب توں وڈا ایہہ آ، اوہ جیہڑا چودھری۔ ہاں جی، پہلی واری ولن دا تے ہیرو دا آمنا سامنا ہویا۔ اک کیمرا ہیرو تے وج رہیا، اک ولن تے وج رہیا۔ پورا ماحول بن گیا سی۔ ولن پورے کھڑکے والی آواز نال کہندا، "اوئے تیرے کولوں پھکی لئی سی، مینوں رام نئیں آیا۔" ہاں۔ ہیرو دیاں اکھاں چ آنسو آ گئے۔ اوہنے لمحہ ہیرو دیاں اکھاں چ آنسو آ گئے۔ آنسو آ گئے۔ ٹریجڈی سین اے نا، ٹریجڈی۔ روپئیے دینے نیں، چپ کر کے سنو۔ ہیرو پیریں پے گیا کہ چودھری صاحب، میرے کولوں غلطی ہو گئی، میں تہانوں ایکسپائر پھکی دے گیا۔ پہلے سین چ ای ہیرو ولن دے پیریں پے گیا۔ پیریں پے گیا۔ غلطی ہیرو دی سی نا۔ ایتھوں ای تے فلم کھلنی۔ ایہہ فلم کھلن لگی ہن اگے۔ یار، اوہ، ویری گڈ۔ کیونکہ چودھری بہت غصے والا تے اوہدے چمچیاں نے وی اوہنوں کہیا کہ چودھری، ایہدے کولوں بدلہ لینا۔ چودھری نے پھڑیا بانہہ توں ہیرو نوں، گھما کے باریوں باہر ماریا۔ تے ہیرو دا کن لتھ گیا، کن لاہنا وا۔ کن اینڈ تے لتھنا نا انج۔ ایتھے ای باری چڑھیا نا، اوہدی پتری باہر سی تے آہو۔ پتری نال اڑ کے تہاڈا کن کن اوتھے ای لتھ گیا۔ بعد چ تسیں سڑک تے بازیاں کھاندے جا رہے او، اگے اک گندا کھالا اے، اوہدے وچ تسیں ڈگے او تے کیمرا بند۔ اینڈ تے آواز آئی شر، اوہ پانی دے وچ۔ پر نئیں، نئیں، کیمرا بند کرن توں اچھا، میں تے اوکھا سوکھا ہو کے ایہہ کر لاں گا۔ جی۔ ایہہ اینیاں چیزاں تہاڈے کول ارینج نئیں ہونیاں۔ پتری، بس، بکری، کاراں، باہر ڈگنا، کھالا، ایہہ تہاڈے کول ارینج نئیں ہونا۔ تسیں پیسے لانے۔ مینوں لگدا پیسے میں لا رہیا، پیسے میں لا رہیا۔ اوہ جدوں کھالے چ ڈگے نا، اوتھے فریم بند کر تے 10 ایئر لیٹر، توں وی کہہ ہاں۔ فلم اگوں سین، اوئے ہوئے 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 استاد جی، اوئے ہوئے ہوئے۔ بھئی توبہ کرو، کناں نوں ہتھ لاؤ استاد جی، ایہہ سین سنن والا۔ ملائی سین جے، سناؤ۔ استاد جی، اگے انج کر کے فریم کھلا وا تے ہیرو نے موڈھے تے سریا پایا۔ اوئے۔ اوئے ہوئے ہوئے استاد جی، تسیں گئے او تہانوں جیہڑے 28 بھراواں نے پھڑیا سی نا، تے اوہناں نے تہاڈی سزا رکھی اے کہ تسی ایہہ سارا ٹوٹل اک گلی دا پورا پائپ لائن صاف کرنی۔ اوئے ہوئے ہوئے، گانے والا سین آ گیا۔ اک منٹ، اوہ سین کدوں جدوں ہیرو دے کن چ کن کھجورا وڑ جاندا وا، اوہ سین کدوں؟ اک کن لتھ گیا، دوسرے چ واڑ دینے، ٹھہر جاؤ پروڈیوسر صاحب۔ سر، اگلا سین تہاڈی اجازت ہووے تے پیش کراں۔ توں ویسے کسے نوں 2.5-3 لکھ میری سپاری دے کے مروا دے مینوں۔ ایڈا جو اتوں دی آ رہیا ایہناں نوں فلم دے چکر چ مینوں مرواؤن۔ اتوں کسے نوں 5 لکھ دے، اوہنوں کہہ بھائی ایہنوں مار دیو۔ نہیں، نہیں، اللہ رحم کرے۔ نہیں، نہیں، توں کم تے اوہی کرنے آ، لیکن توں طریقہ کار اپنا لبھیا توں۔ اللہ ساڈی زندگی وچ آ سالے ڈائریکٹر تے کنڈکٹر لے آ توں۔ بھا جی، اگلا سین سن لو۔ روپئیے دینے تہانوں۔ تے تیرے کول صرف ایہی، تینوں صرف ایہی یاد آ، بانہہ لتھ گئی، کن لتھ گیا، کن چ کھن کھجورا واڑ دے کاہتوں؟ اوہنے سین لکھے استاد جی، ہیرو بڑا امیزنگ۔ کر کے کہنا واں، اللہ نے ذہن دتا تے کوئی آمد۔ اینڈ کی آ؟ جیہڑا اگلا سین، اگلا وا۔ اگلا سین پوائنٹ جنگل دا۔ چلو۔ Green frame. Okay. تسی بیٹھے ہو، ہاتھی تہاڈے پچھے کھلوتا۔ کیمرا کلوز پہلے سنڈ تے گیا تے بعد چوں تہاڈے ول آیا۔ تسی انج کر کے سنڈ پھڑیا، بلھاں دے لگ کے کر کے کہیا، "ہیلو، ہیلو۔" ہیلو، ہیلو کیتا۔ سنڈ نوں؟ ہاں جی، سنڈ۔ استاد جی، توبہ، مینوں جدوں او یار، تسی نا میری گل سنو۔ او یار، اوہ سین کرا لو، گردے واش جدوں ہوندے ہیرو دے، اوہ کدوں سین آ؟ اوہ جدوں تہاڈی سسٹر the نکاح نا، ہیلو بھائی۔ میں، نہیں، اوہ وی تے ہے نا۔ اک منٹ۔ اوہ نکاح لے کے انج تہاڈے بہنوئی نے برات لے کے جانا وا، فوراً کیمرا ہسپتال چ میرے گردیاں تے آ جانا۔ اچھا، ایہہ نہیں دسیا ایہنوں پہلا سین۔ ڈاکٹر the promotion کرنی وچ، ہاں۔ بھا جی، کیمرا ایہہ وی لو سین، میں پیسہ لاواں گا۔ میں ناظرین، میں تہاڈی مہربانی، اج میرے کول ایداں دیاں گلاں ہی آ بس۔ بس اک منٹ استاد جی، ایہہ سین سن لو۔ لوکاں نے کہنا یار ایہہ وی گندیاں، بھائی میں کرنیاں وا بس۔ اس توں بعد تہاڈا دل کرے نہ کریو، آہ اگلا سین سن لو۔ انٹرول آ گیا وا۔ اچھا، انٹرول آ گیا۔ انٹرول آ گیا۔ مکا چھیتی یار۔ ہیرو اک گلی دے وچ وڑیا وا۔ ہاں۔ سائیکل تے مچھاں ٹنگیاں بچیاں والیاں ویچن لئی۔ یار۔ سین بنانا ڈائریکٹر دا۔ تیری وجہ توں فلم چلنی اے۔ دیکھو، تینوں ککھ نہیں پتا۔ رنگ بھرنا سین۔ میں کہندا توں ایسا رنگ بھردا وا۔ گلی کیہڑی آ اوہ؟ گلی دے وچ وڑیا وا، اوہدے اوہ بچیاں دے کھڈونے ٹنگے۔ سائیکل تے؟ سائیکل تے، نال پچھے سلنڈر رکھیا، غبارے وی بھردا وا۔ اچھا۔ ہیرو۔ شوگر دا پچھ لا توں۔ پچھ ہن۔ او نہیں، نہیں یار، اوہ غبارے وی بھردا وا تے اوہ بچیاں نوں گٹے دی چڑی وی بنا کے دیندا ہیرو۔ اچھا۔ ہیرو نے انج کر کے جا کے اوہناں نوں آواز لائی ہیرو نے کہ بچیاں دے کھڈونے لے لو، گٹیاں دیاں چڑیاں بنا لو، گیسی پکانے لے لو۔ ایہہ میں کہہ دیاں گا، لیکن اوہ تے ڈبنگ توں کرنی، میرے کول ایداں نہیں کہیا جانا۔ اوہ تے خوراک والی نالی جدوں لگدی ہیرو دے، اوہ کتھے آ؟ صبر کر یار، اوہ انٹرول توں فوراً بعد اوہ سین ہسپتال والا ای۔ اوہ جدوں تیرے والد صاحب نوں پولیس نہیں پھڑ کے لے جاندی۔ ابو نوں؟ ہاں۔ پولیس والا ای سین اگے آ گیا بھائی۔ اگے پولیس والا سین آ۔ تسی ویکھو سہی۔ قانون دا سین آ گیا۔ تسی بھا جی، اوہناں دے بچے نے آ کے تہاڈے کولوں گیسی پکانا منگیا وا تے تسی اوہنوں پکانا دتا وا، پکانا پھڑایا ای اوہ پھٹ گیا۔ اوتھے باہروں ہیرو ویکھ رہیا سی، ہیرو نوں پتا لگا، اوہنے کہیا، "او میرے بچے نال دھوکا کیتا ای۔" میں۔ او سوری، ولن نے۔ ولن نے کہیا، "میرے بچے نال دھوکا کیتا ای۔" تہاڈے اوہنے آن کے ایتھوں گریبان توں پھڑ لیا۔ یار، کچھ تہانوں سمجھ آ رہی؟ سر، میں صحیح دسنا، کچھ سمجھ آ رہی؟ ایتھوں بھا جی سٹوری شروع ہو گئی۔ ایتھوں جناب تہاڈی اوہدے نال لڑائی ہو گئی اے، تہاڈے اوہنے انج کر کے گھٹیا وا۔ تسی اوہنوں بڑا کہیا کہ مینوں ساہ دا مسئلہ وا۔ ٹھہر جا، ایتھے اوہ معدے چ پانی پین والا سین تاں نہیں ہے کوئی؟ جیہڑا پیٹ چ پانی پے جاندا، پیٹ پھل جاندا ہیرو دا۔ اوہ چھری کتھے وجنی ہیرو دے؟ سر، اوہ تیری وکھی چ۔ ایتھے ای، ایتھے ای۔ ایتھے بھا جی تہاڈی لڑائی ہوئی آ۔ اوہ چھری تے مروا، چھری مرواؤن۔ مرواؤن لگا، مرواؤن لگا۔ اوہ 28 بھراواں چوں 16ویں نمبر والے دا منڈا سی جیہنوں تسی پاٹا پکانا دے دتا۔ ہاں، اوہنے تہاڈے نال فائٹ کیتی اے، 2-3 منٹ فائٹ ہوئی اے، تہاڈا سر سر کھول دتا وا، ایتھے تہاڈے کہاڑی وجی اے۔ تے دھیریاں چلن ڈئیاں۔ دھیری چل رہی اے۔ ٹھیک اے بھائی۔ کہاڑی دی وی اسی کمرشل کرنی اے نا، اسی اوہدا وی۔ ٹھیک اے، اس توں بعد اوتھے پولیس آ گئی۔ پولیس کیونکہ اوہ بڑے وڈے بدمعاش سن، اوہناں دی اوہ کہنے کار سی، پولیس تہانوں لے گئی اے تھانے۔ تھانے لجا کے اوہناں تہانوں پٹھیاں ٹنگ دتا۔ کپڑے لاہ کے۔ ہیں؟ سین وڈا بنانا۔ کپڑے لاہ کے اوہناں پٹھیاں ٹنگ دتا تہانوں۔ اوہناں بورے چ توں کپڑے نہ لہواؤندا تے پھکا سین سی۔ سر، رنگ بھرنا ڈائریکٹر دا کم۔ تیری وجہ توں چلنی اے فلم۔ یار، کھل رہی اے نا ہن۔ انج کر کے اوہناں منہ تے تہاڈے بورا چڑھایا، اوہدے وچ چوہے ای چوہے نیں۔ بورے چ؟ ہاں جی، سزا۔ اتوں بنھ تا۔ اچھا۔ اتوں تہانوں اوہناں نے چھانٹیاں نال ماریا وا۔ اچھا۔ اوہ چھانٹے اصلی وجنے، تھوڑا برداشت کرنا وا۔ جیہڑی ایہہ 7/29 دی تار نہیں ہوندی، اوہدے نال وی اوہناں مارنا۔ اوہ ہیرو دا اپینڈکس دا آپریشن کرانا، اوہ سین کتھے اے یار؟ مینوں پتا نئیں کیوں نئیں یار کرن ڈئے یار۔ میری گل سنو، تسیں 18,000 روپیہ تے اوہ ڈاکٹر نے منگے آ تے اوہنوں دئیے تے ایہہ وی سین کرائیے اوہ۔ اپینڈکس والا سین اپنی بیٹھک چ کرا لئیں۔ نئیں نئیں، اوہ سین صحیح فلم دا سین ہیگا سی، اوہنے لکھی بھائی۔ سر، اوتھے تہانوں ہسپتال چ لوک ملن آ رہے نیں۔ توں پیسہ گھٹ لایا تے توں فدو بوہتا لایا توں۔ ہسپتال چ ملن آ رہے، تہاڈی خیر خبر، پھل ای پھل، گلدستے ہو گئے نیں اوتھے۔ ولن مر گیا ہیرو؟ نئیں نئیں۔ محبت، ہیرو، تسیں عام آدمی تھوڑی ہو۔ ولن وی اوتھے آ گیا بھا جی، اوہ تہاڈے بیڈ نال بمب لا گیا۔ گڈ، بہت اچھا۔ سین انج بھائی بعد چوں۔ ہائے ہائے ہائے، استاد جی، ایتھوں جدوں اوہنے بمب لایا نا۔ نئیں، ہیرو کوئی فلسطین دا وا؟ بالکل۔ سر۔ سارے ظلم ہیرو تے ہو رہے۔ او یار، اوہ ڈاکٹر نے آ کے ایہہ وی کہنا نا، "I am sorry"، اوہ کتھے اے؟ ہاں۔ اوہ اینڈ آ، اوہ اینڈ والا۔ تسیں کتے ہور کر لو، ساڈا منڈا نئیں مندا۔ ایہہ کہنا اوہنے تینوں ڈاکٹر نے آ کے۔ نئیں نئیں، تے توں اوتھے روندے نے کہنا کہ کی بنے گا اوہدا۔ نئیں نئیں، ہیرو لمے پیا اے نا، تے ڈاکٹر نے آ کے نا۔ بمب لا کے ہیرو باہر چل گیا تے کیمرہ بند۔ اس توں بعد باہروں روڈ توں کیمرہ وجنا، کھڑکی چوں اگ نکلدی اے تے باہر ہیرو وی نال ڈگ رہیا۔ یار، ایہنے اینیاں چیزاں کداں پاؤنیاں فلم چ؟ میری تے خیر آ، میں تے کر لوں۔ یار، ایہہ کتھوں باری چ اگ پاؤ گا؟ پروڈیوسر صاحب کرن گے۔ پروڈیوسر کتھوں لیاؤ چیزاں؟ میں لے آؤں گا، میں لے آؤں گا۔ اوہدے وچ ہیرو اجے مارنا نئیں، ہیرو صرف کھڑکی توں ڈگ، صرف لتاں تے باہواں وڈھیاں گئیاں۔ نئیں نئیں، صرف ایہدے چ۔ اچھا، ڈگن نال کیہڑیاں لتاں باہواں وڈھیاں گئیاں؟ بمب دے نال۔ اچھا، بمب میرے نال وجا، اوہ تے بیڈ نال وجا۔ بیڈ نال سی نا، ایہہ تہاڈی بانہہ جیہڑی ایتھوں باہروں، ایتھوں نکل گئی اے، ایہہ ڈگ۔ نشانی لا دے، پینسل دئیں ایتھوں، ایتھے نشانی لا دے۔ سن لو، سین سن لو۔ یار، جدوں بمب چلیا، اگے شین سنا، سواد دواد، توئیں زوئیں، عین غین فے۔ بھا جی، جدوں بمب چلیا نا، اودوں کیمرہ باہروں اے، کھڑکی اندروں وی سیکوئنس ایہدا سین لینا اے۔ نرس نے تہاڈی بانہہ پھڑی، ٹیکا لانا۔ ایہہ سین میں لبھ رہیا ساں۔ ٹھیک اے۔ بانہہ کدوں نرس نے میری پھڑنی؟ نرس نے بانہہ پھڑی تے ٹیکا لا رہی اے۔ کچھ نرس کھا میرے تے، مینوں نرس دی بانہہ پھڑا۔ سنن ای نئیں دے، اگے تے فلم کھل آ گئی، آ گئی، اگے فلم کھلنی اے۔ لو سر، اوہنے تہاڈی بانہہ پھڑی اے تے انج کر کے ٹیکا لے اوہنے نپیا ای اے تے اودھروں ٹیکا اوہنے لایا کتھے آ؟ بازو تے۔ اوکے، فیر ٹھیک آ۔ بانہہ ہتھ چ پھڑی اوہنے۔ اچھا۔ ٹیکا لایا تے اودھروں ای دھماکا ہویا وا، ہیرو دی بانہہ نرس دے ہتھ چ رہ گئی اے، ہیرو کھڑکیوں باہر اگ دے نال۔ تے ہیرو بانہہ لین آؤندا واپس کہ نئیں؟ نئیں نئیں، اوتھے رش پے گیا، فیر نرس نے بانہہ نال لوکاں نوں انج کر کے پراں کیتا کہ اگے نہ کوئی آوے۔ گڈ، بہت اچھا۔ سر، سین کیسا؟ بہت اعلیٰ۔ ہیرو باہر ڈگیا وا تے ہیرو دا سرہانا جیہا بنیا وا۔ ٹھیک اے، اوتھے استاد جی تہاڈا گانا وا اک چھوٹا جیہا۔ گانا ایتھے نئیں، اگلے سین چ۔ اگلے سین چ بھا جی تسیں ہلے کھڑکی چوں باہر ڈگے او، 28 دے 28 ولن بھائی آئے آ، گڈیاں دے دروازے اکو ٹائم چ کھلے آ۔ کالے بوٹ، کالے سوٹ، کالیاں چھتریاں اکو واری باہر نکلے نیں۔ اوہناں نے بھا جی ہیرو نوں چکیا۔ ایہدے گھر چھڈ آئے۔ نئیں نئیں یار۔ میرے گھر کیوں چھڈ کے آنا؟ پروڈیوسر توں آ، پیسہ توں لاؤنا میرے تے۔ او یار، جتھے ہیرو نال فراڈ ہوندا، گردہ ویچ دیندے ہیرو دا کڈھ کے۔ یار، ایہہ سین پہلے مینوں آرے والا سین کر لین دو، گردے والا بعد چ۔ کوئی جہیز دا سامان تھڑ رہیا، میں ویسے پیسے اکٹھے کر دینا۔ تسیں تے کھجن ڈئے او۔ نئیں، کھجن کیتے آ؟ فلم اسیں تہاڈی پروڈکشن، جانی پروڈکشن دی فلم بننی اے۔ توں چھڈیا ای میرا کچھ نئیں۔ جانی پروڈکشن دی فلم بنانی اے۔ کچھ ہوؤ گا تے میں ہیرو نال کتے لڑوں گا؟ 28 دے 28 ولن پنج۔ باہواں وی لہواتیاں میں ہیرو تے، میں ولن دے اینڈ تے صرف تھک سٹنے آ۔ مائنڈ نہ کرو سر، سٹوری سنو اگے۔ ہاں۔ 28 ولناں نے تہانوں پھڑ لیا بھائی، اوہناں نے ڈالے دے پچھے بنھ لیا تہانوں تے لتاں گھڑیسدے لجا رہے نیں تہاڈے۔ تے ہیرو چ کوئی غیرت نئیں، کوئی جان نئیں، ہیرو چ کوئی اگوں لڑن دی وی طاقت نئیں۔ سر، ہیرو دی بانہہ وی لتھ گئی آ، ہیرو دا سر وی پاٹ گیا۔ یار، ایہہ تے فلم دی اوہنے ہیرو دے ادھے اعضا وی وکا دتے نیں وچوں۔ سر، 28 ہیرو نیں۔ ایڈے بے غیرت ولن نیں وی ایڈے مسکین آدمی نوں ماری جا رہے نیں۔ سر، سن لو، اینڈ تے آن لگی ہن سٹوری، تسیں ہن رولا جدوں اوتھوں رگڑدے گئے نیں تے تہاڈیاں لتاں قلم ورگیاں ہو گئیاں، رگڑ رگڑ کے نا، اوہ قلم ورگے اگوں ہو گئیاں۔ تسیں گئے جاندیاں، تسیں اینج ٹرن ڈئے جے۔ اوہناں نے تہانوں لجا کے اوتھے بنھ دتا۔ کرسی دے نال۔ کرسی دے نال بنھ دتا وا۔ پلازے تے تہانوں کرسی تے بہا کے بنھیا ہویا۔ ہائے ہائے ہائے۔ وڈا ولن آندا اتے آ کے، ہیلی کاپٹر رکدا وا تے پوڑیاں، کلے پہلے بوٹاں تے کیمرا پے رہیا اوہدے۔ ہائے ہائے۔ تے فیر اوہ زبان کڈھے ہیرو باہر تے زبان وڈھ دو۔ اوہ تھوڑے نیں۔ پیسے لانے بھائی، پیسے لانے۔ اوہ زبان کٹن والا سین وی نئیں آ رہیا، پتا نئیں کی کرن ڈئے او تسیں یار۔ آ گیا، آ گیا، اوہ۔ ایہی سین اے۔ ایہہ جنا ہیرو نوں وڈھن ڈئے، لگدا ایہناں نے آپاں نوں وی وڈھ دینا فلم۔ زبان کڈھن والا سین تے کرو، اوہ تے اوہنے یاد کرایا مینوں یار۔ بھا جی، آخرلا سین اے۔ انج کر کے وڈا مین ولن آیا، ڈینی۔ اوہنے آ کے کہیا، "کون ہے وہ لڑکا؟" میں کہیا، "سر، میں۔" بھائی کہندے، "یس سر۔" تسیں کد توں کہنا؟ اوہنے وی تے میرا ای کرنا۔ نئیں نئیں، اوہنے کہیا کہ "کس زبان سے تم نے میرے بھتیجے کو غبارہ پھٹا ہوا دیا؟ باہر نکالو زبان۔" زبان نال میں کیہڑا اوہنوں پکانا دتا؟ ساڈا سین واضح لان ڈئے سی نا۔ ایتھے زبان کٹنی؟ ہاں جی، جی، زبان۔ اچھا، زبان کٹن لئی تے غلط ای کنٹینٹ پا کے کٹ رہے نیں۔ زبان نال تے میں گبارا دتا ای نئیں۔ توں صرف زبان کٹاؤن دے چکر چ تے یار، سانوں نا اصل چ ہیرو دے چیتھڑے جیہے چاہیدے۔ بھا جی، لاجک والی فلم آ۔ ہر فلم چ ہیرو نوں 100 گولی وج جاندی، اوہ فیر بچ جاندا۔ اوہ تے ایداں دی فلم بنا نا۔ نئیں، ایہہ روایتی اوئے ہیرو، جدوں دی فلم شروع ہوئی نا لیٹرین چوں، تے ہن تک ہیرو نے وچارے نے اف وی نئیں کیتی۔ ہیرو نال صرف زیادتی ہوئی جا رہی اے۔ لو جی، اوہنے کہیا، "کس زبان سے تم نے میرے بھتیجے کو غبارہ دیا؟" اوہ کیہڑی زبان نال غبارہ نئیں دتا جاندا؟ زبان نال اے پیسے نئیں سی گنے اوہ۔ اچھا لاہ لا یار، توں زبان لاہنی آ، توں ایویں غبارہ پایا وچ، توں لاہ لا زبان۔ او یار، روپئیے میں لانے، اوہ کرنٹ والا سین وی نئیں کرایا تسیں۔ ایتھے ای اے، ایتھے ای اے۔ زبان وڈھنی۔ اوہ کرنٹ والا سین وی کرا دیو، جدوں اوہ ہیرو کرنٹ کیہنوں؟ اوہ ٹرانسفارمر تے ڈگدا ہیرو۔ بھا جی، آہ اوہی سی۔ اوہی ہیرو نوں اتوں سٹنا نا اوہ ٹرانسفارم تے، تے ہیرو اتھے گڈا جیہا بن جانا۔ بھا جی، ایتھے ڈائیلاگ بڑے بہترین آن والے نیں۔ اوہناں نے بھائی وڈے ولن نے انج کر کے تہاڈی زبان تے ٹوکا ماریا، اوہ پئی تڑفن دی کرلی دی پونچھ طرح۔ ایہہ تسیں سین چیک کرو۔ بھا جی، ایتھے تسیں ہن ڈائیلاگ بول رہے او زبان وڈھی نال۔ گڈ۔ واہ، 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 واہ۔ کیسا ڈائیلاگ، کیسا؟ گڈ یار، واہ۔ اوہناں نوں بھا جی صاحب، میں تھوڑی لکھی سی، پوری ایہنے کیتی۔ فرید، میرے تے نہ پا سٹوری، ویکھ لے۔ جی، بہت چلنی فلم جی، یقین کرو، بڑی ہٹ ہونی۔ بھا جی، وڈے ولن نوں جانی پروڈکشن دی۔ تسیں ایہہ کہن ڈئے او، اگوں کہندا۔ جانی پروڈکشن۔ بھا جی یار، ایتھے ڈائیلاگ نیں فلم دی جان آ، ملائی ایتھے ای آ۔ ہاں یار، اوہ کینسر والا سین وی کرا لینا، جدوں ہیرو بلڈ دین جاندا تے اوہ کہندے سی خون نئیں ایہدا لگ سکدا۔ بعد چ۔ اوہ بعد چ۔ بھا جی نے انج کر کے کی سی؟ ہیرو کی کردا؟ ہیرو نا بلڈ دین جاندا ہیروئن نوں، ڈاکٹر کہندے نیں ایہدا بلڈ نئیں لگنا، ایہنوں کینسر اے۔ اوہ سین کتھے اے؟ اوہ اگے سی نا۔ ہاں، گڈ۔ چھوٹا جیہا سین رہ گیا ایتھے، کیمرا کلوز ہونا۔ میں وی تھوڑا جیہا رہ گیا۔ کاغذ تے پاؤنا۔ میں وی، تسیں اوہناں نوں کہیا یار، تے اوہناں نے آہ جیہڑا تسیں، ایہدے پچھے بیک گراؤنڈ ڈا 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 میوزک لگنا۔ ایہدے پچھے بیک گراؤنڈ میوزک اے تے ایتھے وڈے ای ولن نے تہاڈا چیزا کرنا۔ اوئے تیرے کول کنے سائزاں دے ولن آ؟ 28۔ وڈا ولن، چھوٹا ولن، درمیانہ ولن، چار منہ والا ولن۔ ہاف بازو ولن۔ ہاف بازو ولن، دو منہ والا ولن۔ تیرے کول کنے کو ولن آ؟ 28 بھرا نیں اوہ۔ 28 بھرا کی؟ اوہ زہر والا سین کیوں نئیں کرایا جدوں ہیرو نوں زہر دے دیندے اوہ؟ ٹرانسفارم تے تے سٹ لیندے، مینوں زہر وی کھوا دیندے۔ جلدی کر، جلدی کر۔ لو جی، جدوں تسیں آہ واہ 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 کیتا تے اوہ وڈے ولن نوں غصہ چڑھ گیا۔ اوہنے بھا جی انج کر کے کرسی نوں ٹھڈ ماریا، کرسی پلازے دی باری چوں باہر سدھی ٹرانسفارم دے اتے ڈگی اے۔ واہ! ہائے ہائے۔ گڈ۔ اک چنگیاڑا نکلیا تے چیتھڑے اڈدے نظر آئے نیں۔ اوئے۔ کیمرا بند۔ The end. نئیں، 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 نئیں۔ سسپنس۔ اوہ زہر والا سین، کینسر والا۔ اوہ تسیں تھلے ڈگے او تے تہانوں پتا چلیا وے کہ تہاڈا اک رشتہ دار ہسپتال چ داخل اے تے اوہنوں خون دی ضرورت اے، اوہ تہاڈے والا۔ کیا بات ہے، لو you. سارے تیری پرافٹ، ہاں۔ ہاں۔ تسیں انج کر کے ہسپتال چ جا رہے او، سٹریچر سلو موشن چ جا رہیا۔ اوئے۔ تے اوہ سین کتھے جتھے میرے ہتھوں اک نیلی شرٹ والا بندہ مردا؟ شکر۔ اوہ بھاویں ہن کر لو۔ نئیں، نئیں، اوہ نئیں اسیں پانا بھائی۔ اوہ ہنے کر لینے آں، فلم باقی بعد چ کر لاں گے۔ چل، چل، چل۔ نئیں، تسیں دسو تہانوں سٹوری کیسی لگی؟ اوہ جدوں ہیرو دے ٹانکے لگدے لت تے، اوہ سین، اوہ وی نئیں کرایا توں؟ اوہ تے لگنے نیں نا ایتھے۔ اوہ تے اودوں لگنے نا جدوں اوہنے رات نوں 3 وجے گھروں نسنا تے کندھ ٹپدیاں ڈگنا۔ ہاں، اگے۔ ایہہ پارٹ 3 چ اے۔ پارٹ 3۔ ایہہ ایتھے مکا دینے، بھائی کولوں چپیڑاں ای ہن آنیاں صرف۔ اگلا سین دسو جی فرید۔ اگلا سین اے کہ لو۔ بہت، بہت اچھے، بہت محنت کر رہے۔ فلم کھلن لگی جے۔ اگلا سین اے۔ اگلا سین، ہیرو تے نواں پا لو، پہلاں تے مک گیا۔ نئیں، نئیں، ہے ہلے۔ ہلے ہے وا۔ تسیں فیر نئیں، اوہدے چیتھڑے نئیں اڈ گئے سی؟ چیتھڑے اڈے نا، اس توں بعد اوہ ہسپتال خون دین گیا تے نرس نے کہہ تا، "اسے کینسر ہے، اس کا خون نہیں لگ سکتا۔" اک ڈاکٹر آیا۔ اچھا، چیتھڑے وی میرے اڈے آ، خون وی میں دینا۔ اوہ ضرورت سی نا، ہیرو کی اے؟ لوکاں دی مدد کرنا، دنیا نوں بچانا۔ صحیح گل۔ ایہہ ہیرو آ۔ نئیں، صحیح گل۔ ہسپتال چ اک ڈاکٹر آ گیا، رحم دل سی۔ دے وچ، ایتھوں سن لو نا، ہسپتال چ تسیں لمے پئے او۔ ہاں۔ تے تسیں کراہ رہے او، آہ، آہ، آہ۔ اک بچہ اوہ دوروں ویکھ رہیا، اوہدے دل چ رحم آیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوہنے انج کر کے اٹھیا وا، انج دوڑدا ہویا آیا وا۔ اوہنے اک بوتل نوں ہتھ پایا وا، اوہ بوتل دے وچ تیزاب آ، تہاڈے منہ تے سٹتا۔ اوئے ہوئے ہوئے۔ انج دھوئیں نکلے نیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بھئی آسکر لوے ای لوے، آسکر لوے ای لوے۔ انج دھوئیں نکلے نیں اودھروں اک گولڈن جوبلی، سلور جوبلی، ساریاں جوبلیاں۔ کیا بات اے۔ چون ڈئے نیں۔ ایہہ تہاڈیاں ناساں جیہڑیاں پھیل گئیاں وا۔ اوئے، کیا بات۔ گلاں دے وچ ایداں ٹوئے پے گئے نیں۔ ہاں۔ ٹھیک اے۔ تے بچہ کول کھلو کے تاڑیاں مارن ڈیا وا۔ اودھروں ای اک رحم دل ڈاکٹر آیا، اوہنے کہیا ایس زندگی نوں میں بچاواں گا۔ اوہناں نے بھائیں دا علاج کیتا، لیکن لتاں وڈھنیاں پے گئیاں، باقی وس چڑھ گئی سی نا۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ سین۔ لتاں وڈھیاں۔ اوہ جدوں ہیرو دی کن پٹی تے بندوق رکھ کے ماردا گولی، اوہ سین کدوں نہیں کیتا؟ اوہ وی نہیں کرایا۔ اینڈ تے اوہی آ نا، اینڈ تے۔ اوہ تے جدوں میں رنگے ہتھوں پھڑے جانا اودوں آ۔ بھا جی تسی غصہ، استاد جی ایداں جے غصہ کرنا، فیر اسی فلم، نہیں، فلم استاد جی، ایہدے وک وی نہیں بننا سی۔ گل ایہہ آ ناظرین، جدوں وال پٹدے ہیرو دے، جدوں دا ٹی ٹائم اسی کرن ڈئے آں نا، سب توں پھکا پروگرام اج دا جے، میرے حساب نال۔ یار، جدوں دے اسی ٹی ٹائم کرن ڈئے آں، سب توں پھکا۔ بیٹا، مینوں فلم چ ہیرو لینا نا، سمجھ آئی نا؟ تے سٹوری صحیح طرح لکھو۔ ایہہ نہیں پسند آئی؟ نہیں۔ ایہناں نوں میں کہیا وی سیگا۔ ایہہ سٹوری ہے؟ ایہہ توں اگے کی ہن لکھ دئیے یار، ساڈی تے سمجھو۔ ایہہ تسی جیہڑی فلم لکھی آ، ایہہ تے میں جتی تے لکھی آ۔ میرے کول سچی مچی استاد جی سٹوری ہے سی اک، ہیرو پیانو ویکھدا اے تے اوہ جاندا پیانو دے کول تے روندا اے۔ بھلا کیوں؟ کیوں؟ اوہدیاں انگلاں نہیں ہوندیاں، کہندا یار کاش میں وی۔ یار اوہ وی سین پتہ نہیں کی کرن ڈئے یار، اوہ انگلاں وڈھن والا سین وی ہلے کرنا سی۔ ہاں۔ ایہہ سین ساڈے سن لو نا، تہاڈا بس تھوڑا جیہا ہیرو رہ گیا۔ میرے کول کلو کو ہیرو رہ گیا۔ بھاجی، انج کر کے ہیرو اپنے ڈرائنگ روم چ بیٹھا، اگے چاہ دا کپ پیا تے ناخن کٹ رہیا۔ نا۔ اودھروں ای ولن آیا۔ اوہنے کہیا، سالے میرے کول کول ای پھر رہے نیں۔ اک محلے دے آ نا۔ نہیں، جدوں دی فلم شروع ہوئی، ایہہ اودھروں ای ولن آیا، اودھروں ای ولن آیا۔ ہیرو۔ اودھر کتے گیا سی۔ یار، ولن، بندہ پچھے بھئی ولن مطلب میرے ای دوالے نیں 28 دے 28۔ میں کہیا کی اوہناں نوں؟ ایہہ بعد بھاجی، مینوں ایہہ تے سمجھا دیو، مینوں میرا جرم تے دس دیو، میں اوہناں نوں کہہ کی بیٹھا۔ پکانا نہیں سی پاٹا دتا۔ پکانا، میں ایڈا پکانا کیہڑا پاڑتا میں اوہناں دے؟ اوتھے ولن آ گیا، اوہنے کہیا۔ کنویں نمبر والا اے، توں دسیں۔ ایہہ میرا خیال اے 27ویں والا وا۔ اوئے، 19ویں والا وا، 27ویں والا تے ہے ای نہیں، اوہ تے باہر وا۔ اوہ باہر گیا۔ اچھا۔ 19ویں نمبر والا آیا۔ نہیں، تہاڈی اینی ولناں دے نال خاندان چ تہانوں وی پتہ کیہڑا باہر آ، کیہڑا اندر آ، کیہڑا کم۔ سٹوری دا حصہ۔ ٹھیک، ٹھیک۔ اوہ جدوں نہر چ ڈگیا، اوہ وی سین نہیں کرایا تسی یار۔ پا دینے آں۔ 19 نمبر والا ولن آ کے کہندا، "ناخن کاٹ رہے ہو، کیوں نہ تمہاری انگلیاں ہی کاٹ ڈالیں۔" گڈ یار، کیا بات ہے یار۔ فیر اوہ تہاڈی ایہہ بھائی سدھی صاحب اے، ایہہ میں تاج محل چ لواؤں گا۔ ایتھوں ہیرو نے ایتھوں فیر کی ڈائیلاگ بولیا؟ اکھاں چ آنسو جاری ہو جان گے باہر۔ ہاں، ہاں، ہاں۔ ہیرو نوں کہیا، "جے توں انگلاں وڈھن آ ای گیا تے میں چھری آپ پھڑ کے لیاواں گا۔" اوئے! جیو، جیو سنجے لیلا بنسالی۔ انج کر کے بھائی ہیرو اٹھیا انج، کیونکہ لتاں تے وڈھیاں گئیاں۔ ایہہ گیا کچن چ۔ ہیرو گیا وا، جا کے اوہنے چھری لیاندی، چھری وی اوہ جیہڑی تیز۔ فل تیز چھری۔ ٹیبل تے رکھ کے اوہنے انج کر کے بڑے پیار محبت نال گلاں کرن ڈئے، نالے اوہنے کہیا کہ یار سنا کداں، گھر بار ٹھیک آ؟ اوہنے کہیا ٹھیک اے، نالے اوہنے انگلاں لاہ دتیاں۔ میریاں۔ ہاں۔ ہیرو دیاں نہیں، ہیرو دیاں۔ ہیرو، تسی ہو ہیرو۔ تہاڈیاں انگلاں لتیاں وا تے بعد چ تسی اوہنوں انج کہن ڈئے ہو کہ دوبارہ یہاں پہ مت آنا۔ اودھروں ای بھائی ہن ہیرو صاحب نے فون چکیا، ایہہ کر کے نمبر ملایا اپنے بھرا۔ کر کے؟ ایہہ کر کے۔ تے انگلاں تے اوہنے میریاں وڈھیاں، نمبر میں ایہہ کر کے کتھوں ملا لیا؟ ایہہ ایتھوں توں فلم کھلن لگی۔ فلم کھلن لگی۔ بیٹا، میری ہر شے کھل گئی اے۔ فلم پتہ نہیں کدوں کھلنی اے۔ اوہنے ٹونڈ نال نمبر۔ یار، ٹونڈ والے ہتھ چ فون پھڑیا، اک ہتھ دیاں انگلاں کٹیاں، دوجے نال ملا لیا فون۔ یار، بھرا نوں کہیا، "کہاں ہو تم؟" پریشر ککر والا سین وی نہیں کرایا، جدوں پریشر ککر بند۔ یار، آہ سین اگلا پریشر ککر والا ای اے۔ استاد جی، سانوں معاف کر دیو، اسی تہاڈے تے فلم وڈی لکھنا چاہندے سی۔ سانوں ایہہ سی، استاد نوں اسی نا اک لوتھڑا جیہا کر دئیے۔ میں کہہ رہیا، جدوں the T time شروع ہویا، سب توں پھکا شو اج دا، سب توں پھکا۔ تسی دسنا واقعی۔ ایہہ تے قسم اے، اوہناں دا پیار آ، قسم والی گل آ۔ اوہ تھلے اک بندے نے کمنٹس کیتا، اوہنے کہیا، "جانی بھائی، شو پھکا کرو، مٹھا کرو، چنگا کرو، ماڑا کرو، اسی ویکھنا بس۔" I love you. اک نے کہیا، "بھائی مینوں شو سٹارٹ توں نہیں اچھا لگا، میں سائیڈ تے رکھ دتا چلدا، پورا مکا تے میں لایا۔" ایہہ اوہناں دا پیار آ تے تسی بھوے ہوئے آ، تسی محنت کرنی چھڈ گئے۔ بیٹا، فلم دی سٹوری لکھو، محنت کرو۔ لو جی، تسی یقین کرو کہ تہانوں اک جینوئن سٹوری لکھ کے نا اسی ایہہ اگلے اک دو ٹی ٹائماں چ، ہلے ایہدے وچ سین سی کہ انج نک تھانی سریا پایا ہیرو دے تے اوہنے دماغ تھانی کڈھ دتا۔ اوہ سین جیہڑا تسی تے اوہ جدوں گرم چاہ ڈلھی، اوہ وی سین نہیں کرایا۔ جیہڑے جان آ نا، جان فلم دی، اوہ ڈائیلاگ ای نہیں سنے۔ لیکن استاد جی، میں جینوئن کہن ڈیا سی، جانی پروڈکشن دی طرفوں اک فلم میں کر رہیا واں، انشاءاللہ تعالیٰ عنقریب، بہت جلد۔ میں فلم کر رہیا استاد جی۔ چلو، کرو۔ جانی پروڈکشن کی طرف سے فیصل رامے پیش کرتے ہیں۔ فیصل رامے پیش کر دیندا۔ فیصل رامے کی پیش کرتے ہیں؟ فلم استاد جی۔ لو سر، اوتھوں تسیں فون بند کیتا، فون کیتا بھرا نوں، اوہنے کہیا جی اج میری برتھ ڈے ہے۔ اوہ بس کر دے۔ اچھا، میری فلم اوتھے تیکر سی، ہن اگوں اوہدی جے۔ اوہ تسیں سین ہی نہیں کرانے۔ توں نہیں بولیا ساری فلم۔ بھائی، اوہناں نے ہیرو دا کی حال کیتا، میں نہیں لاؤنے پیسے۔ اوہ جدوں ہیرو تندور چ ڈگدا، اوہ وی سین نہیں کرایا تسیں، پتا نہیں۔ تندور چ ڈگدا نہیں، اوہ لکدا وا تیرے ڈر توں۔ میرے ڈر توں کیوں؟ توں کی ایں فلم دے وچ؟ بھا جی، ایہہ لائٹ مین آ، لائٹ لوٹ ساری ایہنے سیٹ کرنی اے۔ لائٹ ایہنے لاؤنی اے؟ ہاں جی، ایہہ جنازیاں اگے وی چک کے پھردا، کوئی رولا نہیں، پورا۔ اچھا، اوہی لائٹ والا۔ آپریشن والیاں لائٹاں ہن سوکھیاں نیں، جدوں تہاڈے تن چار آپریشن اسیں کرواؤنے تے اوہ ایہنے لائٹاں لاؤنیاں ساریاں۔ لائٹنگ میں لاواں۔ صحیح گل اے۔ لو جی، تسیں اپنے بھرا دے گھر سالگرہ تے گئے او۔ بس کر دے یار۔ اگے پیانو۔ اوہنے کہیا ذرا جلدی آئیں تے تسیں انج انج دوڑے گئے۔ نہیں بھا جی، ہن لتاں ہے نہیں نا۔ بھرا دے گھر برتھ ڈے تے گئے، اگے وڈی پیانو پئی اے جیہدے اتے بوہا وی لگا ہوندا۔ بڑا دل کیتا کہ کوئی رفیع صاحب دی ٹیون وجا داں، لیکن انگلاں نہیں سی ہے۔ ہائے ہائے۔ جاندی واری وی بڑی پرابلم، سائیکل تے جا رہے سی، ٹلی نہیں سی وجنی۔ فلم بھا جی میں لکھاں گا ناظرین، اک دو تناں دناں دے وچ وچ نا، دو چار دناں چ۔ اوہ تہاڈے کول لکھی نہیں جانی۔ میرے کول سٹوری پوری پئی آ۔ بیٹا، میں ہیرو آں تے اک میری ہیروئن آ خوبصورت۔ چار اوہدے بھرا نیں، چار بھرا نیں اور چارے ہی بھین دے خرچے تے پلدے نیں۔ لو جی، ایہہ فلم الٹ ہو گئی او۔ ایہہ فلم اینی چلنی نہیں، جو مرضی کر۔ فلم چلے، میں تے ویکھوں گا۔ اک جنا میں اینی پچھے کر کر کے لاؤنی اے بیٹا، میں اینی چلا دینی، تیری سوچ نہیں۔ بھا جی، ایکشن فلم بناؤ، ساڈے طرح سٹوری لکھو۔ ایکشن اگے ایہہ لڑائی ہوندی آ۔ اچھا جی۔ ہاں، بازار دے وچ چارے بھرا ترے جاندے نیں۔ اچھا۔ اوہناں نوں اک بندہ چپیڑ ماردا اک نوں۔ اوہ چ سارے کہندے، جے پیو دا تے ایتھے کھلوتا نہیں، اسیں اپنی باجی نوں لے کے آؤندے آں۔ ہیروئن اوہ میرے کول بیٹھی، ہیروئن نوں فون ہوندا وا۔ اوہ کہندی، میرے بھرا لڑ پئے۔ تے میں کہیا، چار تیرے بھرا لڑ پئے تے کی؟ کہندی، نہیں، اوہ میں جانا تے اوہدے وچارے کچھ وی نہیں۔ اک تے رون لگ پینا، ایہہ کر کے اوہنے رون لگ پینا اک نے۔ لے، ہن کہہ، ہن کہہ۔ اوہدا سٹائل میں رکھیا وچ۔ اچھا، چلو ٹھیک اے، کر لینا سٹوری، لیکن ساڈی سن لو۔ اوہ پھانسی والا سین کدوں؟ اوہ تے میرے کول روز خرچہ لے کے جاندی، 1000 روپیہ روز بھراواں دا۔ اوہ کہندی، میرے بھرا کہندے نیں کہ باجی رات نوں آؤنا تاں ساڈا 250، 250 چاراں دا لازمی دینا۔ پہلے اوہدی فلم۔ اک اوہناں دے وچوں ایڈا بے غیرت بھرا وا، اوہ تے گھر وی ہے نہیں، اوہنے فلیکس لائی بوہے دے اگے۔ اوہدا وی اوہی خرچہ پورا کردی۔ راتیں توں دتا نہیں میرا 250۔ استاد جی۔ یقین کر۔ ایہہ کیہڑی فلم؟ استاد جی۔ اک سین آ۔ شکر اے، اینے کو سین اے۔ نہیں، نہیں، میں کل پوری بناواں گا۔ چلو۔ بھا جی، ایہہ فلم رہن دیو۔ چلو ٹھیک اے۔ نہیں، نہیں، کیوں؟ اک ادھا جنا اٹھ کے باہر جاؤ، بھلا کیہڑے چار نیں؟ شکر اے، اسیں تے بھائی پنج بھرا واں، چار تے نہیں۔ ہیرو ہن میں واں تے باقی تسیں دیکھ لو کیہنوں کرنا۔ نہیں، نہیں، ہیرو میں بندا ہی میں واں۔ یار، شکل کیہدی ہیرو نال ملدی، توں ایہہ دس۔ نانا پاٹیکر صاحب وی تے ہیرو سن، میں نہیں ہیرو آ سکدا؟ چاکلیٹ ہیرو میں۔ چل ٹھیک ہو گیا۔ اچھا، تسیں واقعی فلم بناؤنی اے؟ ہاں، میں فلم بناؤنی۔ چلو جی، سٹوری بنا کے آیو، نیکسٹ اسیں وی سٹوری سناؤنی۔ چلو ٹھیک۔ ہو گیا۔ اصلی۔ اک شو چ تسیں سناؤنی، اک شو چ اسیں۔ ڈن ہو گیا۔ اسیں پچھ لوو کہ جے فلم دی سٹوری نیکسٹ کوئی اچھی جے اسیں بنا لئیے، جے اچھی بنائیے، صحیح جینوئن، تے اوہ سنن گے کہ نہیں؟ سن لین گے، چلو کوئی گل نہیں۔ سپانسر وی ہیگے آ، پھانسی والا سین لازمی کرانا۔ یار، بھرا دے گھر برتھ ڈے۔ پھانسی توں کیوں دینی آ؟ پتا کی گل پھیلے گی، تہاڈی ذلالت آ۔ میری گل۔ مینوں جدوں پھانسی دے دتی، لوکاں نے کہنا کیوں دتی؟ جدوں وجہ پتا لگنی آ، فیر تہانوں محلہ چھڈنا پینا، فائدہ؟ میں توں نہ فائدہ، مینوں فلم دی ریکوائرمنٹ اے۔ یار، میں سمجھ گیا گل، میں کتوں نہیں، میں اودھر نوں منہ ہی نہیں کردا گل۔ میں اوہنوں کہن ڈیا واں، استاد جی۔ چکر چ میں ایویں۔ فلم جدوں ہیرو دا منہ کالا کرنا، اوہ وی نہیں توں کیتا۔ نال ہیرو دا منہ توں کالا کریں گا تے نال فیر کسے ہور دا وی کریں گا، کیونکہ ہیرو کہڑا کلا اپنی مرضی نال، تاڑی اک ہتھ نال تے نہیں وجی۔ نہ ہار پایا توں، نہ تاڑی دو ہتھاں نال وجی۔ فیصل صاحب، ہیرو دا منہ توں کس چکر چ کالا کریں گا؟ استاد جی، ہیرو نے جو لکھیا، اوہنے ڈائریکٹر ہیرو نے نہیں لکھیا، ڈائریکٹر نے جو اوہناں نے لکھیا۔ سین تے توں دسن ڈیا نا۔ تے روپئیے میں لانے نیں صرف۔ اوہناں نے مینوں ساری سٹوری چڑھائی۔ یار، ایسا کوئی سین نہیں اے۔ روپئیے توں نہ لائیں، میں تینوں کہہ رہیا، روپئیے نہ لائیں توں۔ اوہنے فلم لکھی ہیگی اے، تہانوں اسیں پیسے دے کے، ہیرو دا منہ کالا کیوں کرنا وا؟ تہانوں پیسے دے کے کم لینا۔ منہ کالا وجہ؟ میں فلم بناواں گا تے میں تہانوں پیسے داں گا استاد جی۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، توں فلم بنا کے بعد مینوں بلیک میل وی کریں گا؟ کد توں بلیک میل کراں گا میں تہانوں؟ توں اوتھے ہی ہوئیں گا فلم بناؤندا؟ پورے ورلڈ نے ویکھنی استاد جی فلم ساڈی۔ او بے غیرتا، او کنجرا، او در فٹے منہ تیری زندگی دا، لکھ لعنت تیری غیرت دا۔ پہلے توں فلم بنائیں گا، فیر توں پھڑ کے منہ کالا کریں گا، فیر پورے ورلڈ نوں وکھائیں گا۔ او یار، ڈب کے مر جا۔ تسیں کیہڑی فلم دی گل کرن ڈئے؟ آہ جیہڑی بناؤنی اے۔ استاد جی، تسیں کدھر لے جاندے او شو تسیں؟ کدھر میں لے جانا شو نوں؟ توں فلم چ مینوں کداں کالا منہ کر کے تے لوکی پچھن گے کیوں کالا منہ ہویا، کی دساں گے؟ مینوں، اوہ کالا منہ کیوں ہویا ہیرو دا، دس؟ ایہنے بھکانا پاٹا دتا سی۔ ولن دے بچے نوں۔ اچھا، بھکانا پاٹا دے دیو تے کالا منہ کر دیندے آ۔ بھا جی، اوہ تہاڈے نال کھوتے تے بہا کے بھکانا پاٹا دین تے اینا کجھ کر دیندے آ۔ اوہ ولن نے کجھ وی تے جے میں کوئی تھوڑا وڈا کم کر دیندا تے تسیں تے مینوں بالکل کوئی، میرا پتا نہیں کی۔ بھا جی، اسیں فلم ای بند کر دینی، اسیں بنانی ای نہیں۔ نہیں، میں بنانی اے بھائی۔ پہلاں ای کل کلیان۔ ایہدے چ ای تہاڈی چاراں دے بھراواں دی نا، ایہدے چ ای خیر آ۔ ایہہ تسیں اوپن نہ کرنا فلم۔ کیوں نہ کراں؟ میں روپئیے لاؤں گا۔ ہاں، ایہہ تہاڈے ساریاں تے پے جانی گل۔ رہن دے، رہن دے۔ چپ ای۔ چلو، اسیں، توں پین دیو، تسیں کل نوں فلم بنا کے لیاؤ، سٹوری بنا کے لیاؤ تسیں وی، تسیں وی بناؤ، اسیں وی بناؤ۔ فلم میں کہ فلم تے توں بناؤنی اے۔ میں، اسیں بناویں، میں روپئیے لانے نیں۔ سٹوری تے لکھو۔ شکر۔ اور وکنی وی بڑی مہنگی اے۔ ایہہ جے بے غیرت نے غصہ نہیں کرنا، ایہنے کہنا بھائی نا ایہی کم کردے آ، بنا بنا کے ویچدے فلماں۔ تسیں سٹوری لیاؤ، بن جائے گی۔ پہلاں ای کل کلیان، بس کر یار، اسیں نہیں بناؤنا۔ نہیں، اسیں بنا لئیے بھائی، اسیں باہر۔ آنند جی، کل کلیان جی، ادھر دیکھ۔ اسیں باہر آں، فلماں والے کم چ اسیں وڑدے ای نہیں۔ ہاں، ایہہ غیرت مندی دی نشانی ہوندی اے کہ پی جاؤ گل چپ کر کے۔ چپ، چپ چنگی۔ ہاں۔ میں آپ نہیں کرنی، نہ اوہ توں ڈور پھرن والا سین کرایا وا۔ تیری وجہ توں ذلیل ہوندے، تیری وجہ توں۔ اپنے کولوں سین پائی جاندے آ۔ پتا کی گل آ؟ اوہ تسیں ایہی دسنا وا، لوکی کہن گے، "ایہہ کی؟" تسیں کہنا جی ڈور پھر گئی۔ تسیں دسنا ای نہیں بئی کی ہویا۔ یار، استاد دا اسیں کی بنا؟ بھا جی، کھنجے کنے سوہنے۔ یا اللہ معاف کرے، اللہ پاک۔ اللہ تعالیٰ معاف کرے استاد جی، جے اسیں فلم تسیں ایسی اک فلم بناؤ جس چ ہیرو تہاڈا بھنوئیا وی ہووے۔ نہیں، نہیں، اوہ قصائی ہوئی نہیں چلدی تے۔ فرید، لکھ، تیرا تے ہتھ چلن ڈیا۔ لکھ تے، تیرا تے ہتھ چلیا ہن۔ ناظرین، ایہہ شو ذرا تھوڑا جیہا تہاڈی مہربانی برداشت کر لینا۔